نبی کو لو دعاواں لیں دے، لیکن امتیو پریشان نہیں ہونا ہے۔ ایک کیویں ہو سکتا ہے، ایک کیویں ممکن ہے کہ نبی نے صحابہ لی دعاواں کیتیاں ہوندے تو آنو بھول گئے ہونا؟ ہو سکتا ہے؟ یہ نہیں ہو سکتا، کیونکہ نبی رحمت للصحابہ نہیں بلکہ نبی رحمت للعالمین نے۔ کلہ صحابہ لی رحمت دا پیغام نہیں بلکہ نبی جہانہ دی رحمت نے۔ کہو سبحان اللہ۔ میں دسا چاند ایک نکے نکے عمل اگر کر لو تے اللہ دے نبی دی دعائے رحمت ملے گی۔ جدو دعائے رحمت مل گئی اللہ ذوالجلال رحمتاں دے جناب خزانے لٹائے گا، اللہ دنیا تے آخرت بہار تے گلزار کرے گا۔ آؤ آمینہ دے لال دیاں دعاواں نوٹ کر لو۔ تو میں اب میرے بھائی تشریف فرما ہے، انہوں نے آگے بھی جانا ہے، تو اب میں بلا تاخیر اس کے بعد انشاءاللہ العزیز قاری القرآن جناب قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی جو ناظم تبلیغ ہیں مرکزی جمعیت اہل حدیث پنجاب کے، ان کا خطاب ہوگا، اور ان سے قبل میرے بھائی فاضل نوجوان میرے اور دلوں آپ کے دلوں کی دھڑکن حضرت مولانا حبیب الرحمن صاحب مدن پوری حافظہ اللہ تعالی، میں ان سے گزارش کروں گا کہ وہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں اپنے خیالات کا اظہار فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ وحدہ لا شریک ذو الجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام ایکو کٹا دیو آواز تھوڑی صاف کر دیو۔ آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ۔ گونج پا دیو درود پاک دی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اج دا اے عظیم الشان پروگرام جو کہ میرے برادر میرے بڑے بھائی خطیب پاکستان حضرت مولانا خالد محمود اعظم آبادی حافظہ اللہ تعالی انہاں دی محبت، انہاں دی شفقت، انہاں دا پیار، انہاں دی دعوت حاضر خدمت اور کے سلسلے اندر حفاظ کرام نے اس جامعہ دے اندر قرآن پاک دی مکمل تلاوت نماز تراویح اندر کیتی ہے۔ میں سب حفاظ کرام میری مراد حافظ ولید خالد حافظہ اللہ تعالی، حافظ عبداللہ مدنی حافظہ اللہ تعالی، حافظ عبد الرحمن مدنی حافظہ اللہ تعالی، انہاں سب حفاظ کرام نو خراج عقیدت و تحسین پیش کرنا جنہاں نے نماز تراویح اندر قرآن پاک دی مکمل تلاوت تو انو سنائی ہے۔ اور اس موقع تے حضرت انس رضی اللہ تعالی عنہ
انہاں دی بات مینوں یاد آ گئی جدو قرآن پاک دی تلاوت کردے ہیں ایک وقت آؤندا قرآن پاک دی مکمل تلاوت ہو جاندی اپنے بچیاں نو بلا لیندے اپنی اولاد نو بلا لیندے اپنی فیملی نو بلا لیندے اور کہندے آؤ میری فیملی دے لوگو قرآن پاک دی میں مکمل تلاوت کیتی ہے قبولیت دیاں کڑیاں نے اللہ پاک دے کولوں دعا کریے بیٹھ کے اور وہ دعا کریا کر دے آج دعا دی ایک قبولیت دیاں کڑیاں نے آج جو موقع ہے رمضان المبارک دے 25 روزے گزر چکے نے دعا کرو اللہ جنہیں گزر گئے انہاں دے اندر جو ٹوٹیاں پھوٹیاں عبادتاں کر سکے ہیں اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور جڑی کمی رہ گئی ہے اللہ پاک اپنی رحمت دے نال انہاں کمیاں نو معاف فرمائے اور جڑے آن والے دن نے اللہ پاک اخلاص دے نال انہاں نو گزارن دی توفیق عطا فرمائے اسٹیج دی زینت نے میرے بڑے بھائی چودھری احسن طور حافظہ اللہ تعالی اللہ پاک میرے بھائی جان دا آنا تشریف لے آنا اور دل جمی نال اس پروگرام دے اندر شرکت کرنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اسی طرح میرے برادر محترم محمد مدنی حافظہ اللہ تعالی اور اللہ پاک تو آڈا ساریاں دا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے بے شمار نعمتاں نے جو اللہ پاک نے حضرت انسان نو بغیر منگیوں عطا کر دیتیاں نے کہو گے کس انداز نہ اجے انسان دنیا تے نہیں آیا آسمان رب نے دیتا بغیر منگن تو زمین دیتی بغیر منگن تو اللہ اللہ اسی طرح چند سورج ستارے بغیر منگن تو میرے مالک نے عطا فرمائے میں قربان جاواں اے ہواواں فضاواں ندی نالے انگوریاں ترکاریاں پھل تے پھول دنیا دی ہر نعمت اللہ نے بغیر منگیوں حضرت انسان نو عطا فرمائی ہے اور پھر اسی طرح سر تو لے کے پیرا تک تیرے وجود اندر بے شمار انمول پرزے میرے مالک نے فٹ کر دیتے نے اور بغیر منگیوں عطا کیتے نے اللہ اللہ لیکن کدی کدی لوڑ پہ جاندی ہے کہ بندہ رب کو لو مانگ دے کیویں بیمار ہو جائے بندہ رب کو لو صحت مانگ دے ایدی ریپیٹ بند کرو شور کٹے آواز صاف تے بریک کر دے اچھا کوئی گل نہیں اللہ پاک تن سلامت رکھے مہربانی بندہ بیمار ہو جائے رب العالمین دے کولوں صحت مانگ دے اللہ منگن تے صحتاں عطا کر دیندا ہے میں قربان جاواں بندہ جناب مقروض ہے اللہ کو لوگ قرضے اتارن دی دعا کردا ہے اللہ اسباب پیدا کر دیندے نے تسی ادھر توجہ رکھنی ہے تہاڈا سپیکراں نال کام نہیں تہاڈا میرے نال کام ہے کی خیال ہے تہانوں کو دو چار گلاں دساں اللہ عمل دی توفیق عطا فرمائے غور فرمانا اللہ ذوالجلال دے کولو بندہ مانگدا ہے بندے کول اولاد کوئی نہیں اولاد مانگدا ہے اللہ اولاداں عطا کر دیندا ہے بندے دے کول جناب اپنا مکان کوئی نہیں رب کولو مانگدا ہے اللہ اپنا مکان عطا کر دیندا ہے بندہ مقروض ہے قرضے اتارن دی دعا کردا ہے بندہ قرضے اتارن دا ثواب پیدا کر دیندا ہے بندہ بیمار ہے اللہ کولو دعا کردا ہے اللہ ذوالجلال شفاواں عطا کر دیندا ہے بے شمار ایسیاں چیزاں نے بندہ مانگدا جاندا ہے اللہ عطا کردا جاندا ہے کدی آپ دعا کردا ہے کدی آندا ہے امی جی میرے واسطے دعا کرے آجے ابو جی میرے واسطے دعا کرے آجے پا جی میرے واسطے دعا کرے آجے چاچا جی دعا کرے آجے حاجی جی دعا کرے آجے قاری صاحب خطیب صاحب امام صاحب دعا کرے آجے تے جے بندہ بیت اللہ وال جا رہا بندہ کہندا یار بیت اللہ چلنا ہے حج واسطے عمرے واسطے میرے واسطے اوتھے جا کے دعاواں کرنیاں نے بڑے خوش نصیب وہ لوگ نے جنہ واسطے دعاواں کرنے والے موجود نے جنہ واسطے
ہاتھ چکن والے موجود نے اللہ اللہ، پر انہاں دی خوش نصیبی دا کیا کہنا جنہ واسطے دعاواں کملی والی سرکار نے کی دیا، جنہ واسطے دعاواں آمینہ دے لال نے کی دیا نے، جنہ واسطے دعاواں میری مکی مدنی سرکار نے کی دیا نے، انہاں دی عزت دا کیا کہنا، انہاں دی عظمت دا کیا کہنا، انہاں دے مقام دا کیا کہنا۔ اللہ اللہ، میں دو چار مثالہ دینا چاہنا، آئیے میں قرآن پاک پڑھا، قرآن سناوا، اللہ ذوالجلال قرآن دی بہار نصیب فرمائے۔ اللہ فرمان دینے، اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان کر دیو وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ کہہ دو سبحان اللہ، لو جناب 2-4 منٹ لو، وقفے وقفے نہ اگر تھی ٹائم لے جاؤ تو میں پاؤں ساری رات تقریر کرا لوں۔ کہو سبحان اللہ، پھر کہو، گل شروع کریے سبحان اللہ تو گل شروع کریے اللہ اللہ۔ میں قرآن پاک دی آیت پڑھا، اللہ پاک قرآن دا پیام نصیب فرمائے۔ اللہ فرمان دینے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ سونیا اپنے امتیاں لئی دعا کریا کر، سونیا انہاں واسطے دعاواں کریا کر، تیریاں دعاواں انہاں دی زندگی دا سکون بن جانگیاں۔ اللہ اللہ، تلیاں والا دے اندر رہن والیا، یوسف مسجد دے اندر آن والیا، میں قربان جاواں، میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کی دیاں، لوگاں دی زندگی اللہ ذوالجلال نے سکون نال مالا مال کر دیتی ہے، قدم قدم تے میرے مصطفیٰ نے دعاواں کی دیاں نے۔ اللہ اللہ، آمینہ دے لال پاک علیہ السلام طائف دے اندر گئے نے، جگہ دے پیر علیہ السلام نو طائف والیاں ستایا، آسمان تو فرشتے آئے نے، آکے کہنے لگے سونے ہو طائف والیاں واسطے اجازت دے ہونا، تے انہ دے دو پہاڑ جڑے نے طائف دے آسے پاسے، انہ دو پہاڑانو آپس دے اندر ملا کے تے کیماں بوٹیاں کر دئیے۔ آمینہ دلال نے بد دعاواں نہیں کی دیا، جگہ دے پیر دعا کر رہے، آپ فرمان دینے اللہم اہد قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ۔ اللہ طائف والیانو ہدایت دے دے، یہ منو نہیں جان دے، انہوں پتہ ہی کوئی نہیں، یہ میری عزت نہیں جان دے، یہ میرا قدر تے مقام نہیں جان دے۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر دیاں دعاواں لگیاں، طائف ہدایت دا مرکز بن گیا ہے نا۔ اللہ میں قربان جاواں، ایک دن آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے، حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال علیہ السلام دے کولائنا آکے کہنے لگے اللہ دے نبی جی میری امی تو آٹے خلاف بڑی گفتگو کر دیئے، اللہ دے نبی جی تو آٹیاں مخالفتہ کر دیئے، میری امی واسطے ہدایت دی دعا کر دے ہونا۔ آمینہ دے لال علیہ السلام نے عد کر کے ہاتھ چوک لینے، اللہ دے نبی نے دعاواں شروع کی دیئے۔ ابو
ہریرہ نے دوڑ لا دیتی ہے. ابو ہریرہ کدھر دوڑیا جانا ہے؟ کہنے لگے دوڑنا کدھر ہے؟ میں ویکھنا چاہنا ہوں. پہلوں دعا عرشہ تے جاندی ہے کہ ابو ہریرہ اپنے گھر پہلوں جاندا ہے. میں دیکھنا چاہنا پہلو دعا عرصہ دے جاندی ہے کہ میں گھر جانا وا میری امی مسلمان ہوندی ہے کہ نہیں. جلدی نال گھر پہنچے جا کے دروازہ کھٹکھٹایا. ماں نے کنڈا کھولیا تے کہنے لگی ابو ہریرہ اشہد اللہ الہ الا اللہ اللہ. سیدنا ابو ہریرہ دی ماں واسطے دعا کی تھی. اللہ ذوالجلال نے نا اے ابو ہریرہ دی ماں نو ہدایت دیتی کیوں نہ دیندا؟ اللہ فرمان دینے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. سونیا انہاں واسطے دعا کریا کر. تیری دعا انہاں واسطے رحمت دا پیغام بن کے آئی ہے. انہاں واسطے دعا کریا کر. تیری دعا دی وجہ تو میں انہاں دیاں زندگیاں سکون نال مالا مال کر دیاں گا. اللہ اللہ. ایک دن نہ جناب طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے. آ کے کہنے لگے اللہ دے نبی جی دوس قبیلہ تو ہٹیاں مخالفتہ کردا ہے. اللہ دے نبی جی دوس قبیلہ تو ہٹی مخالفت کردا ہے تے میرا دل چیریا جاندا ہے. سونیا نبیہ دوس واسطے بد دعائی کر دے ہو. آقا فرمان دے نے انی لم ابعث لانا وانما بعثت رحمہ. میں لان تان کرن نہیں آیا, میں بد دعاواں کرن نہیں آیا, میں لوکاں واسطے بد دعاواں دین نہیں آیا. میں تے رحمت دا پیغام بن کے آیا, میں تے رحمت دا اعلان بن کے آیا. اللہ ذوالجلال دی طرفوں میں تے رحمتاں لے کے آیا ہوں. اللہ اللہ. میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ چک لینے. آپ فرمان دینے اللہم اہد دوزن وعد بہم. اللہ دوس قبیلے نو ہدایت دے کہ میں محمد دا غلام بنا کے کل دے. آمینہ دے لال پاک علیہ السلام نے دعاواں کی دیا نا. اللہ نے دوس قبیلے نو ہدایت دے چھڑی ہے. میرے پاک پیغمبر دیاں دعاواں دوس قبیلے واسطے سکون بن گئیاں. وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. آمینہ دے لال علیہ السلام نا مکہ دے اندر رہنے رب العالمین دا آڈر آیا اے میرے سونیا محبوبہ مکہ چھڑ دے مدینے والا آجا. آمینہ دے لال پاک علیہ السلام مدینے دا سفر اختیار کر لینے. چل دیاں مدینے آن پہنچے نا. پورے مدینے دے لوگ میرے پاک پیغمبر علیہ السلام نا ملاقاتاں لی طرف رہنے. آمینہ دے لال دے کولا رہنے. اللہ اللہ. جیڑا بھی نبی دا یار ہوندہ ہے نبی دی صحابہ ہوندے نے, نبی دی صحابیات ہوندیاں نے. آمینہ دے لال جناب محمد جے تھوڑی جی کوشش کرو تے کہو صلی اللہ ہو. اللہ جاندہ ہے وہ آمینہ دے لال تو آڈلی رحمت دا پیغام نے. وہ آمینہ دے لال تو آڈلی دعاواں کر گئے, تو آڈے واسطے محبت کر گئے. وہ آمینہ دے لال یار کڈی اچھی ذات ہے میرے پیغمبر دی. تے امتاں نو نہیں بھولیا تے امتی درود نہ پڑھے تے مزے والی گل نہیں. محبت دا اظہار کرو جناب محمد. اوے کڈا سونا نام محمد جد مومن مودی علاوے. ایک لب دوجے لب دے تائیں کھٹ کھٹ جپیاں پاوے.
نہیں اعتبار تے کہ محمد، جے نہیں اعتبار تے کہ محمد، کوئی آنکھیں تے آزماوے صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے۔ کون آمینہ دے لال؟ کسے اہل دل نے بڑی محبت کا اظہار کیتا ہے، میرے خطیب پاکستان، خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ تعالی علیہ، اللہ جتے میری جماعت دا یہ بزرگ سرمایہ لیتے ہیں، وہ دی قبر تک اوڑھا رحمت دی برکھا نازل فرمائے۔ انہوں نے محبت کا اظہار کرنا، انہوں دا انداز اپنا، الفاظ اپنے، پیار دا انداز اپنا، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شاندار، میری اکھیاں دا نور، میری اکھیاں دا نور، میرے دل دا سرور، کوئی نہیں ہو دی شاندار، او دی جتی تو پگ میں وارا ہووے نا حق ادائی، وہ دی جتی تو پگ میں وارا ہووے نا حق ادائی، ساری جماعت خیز قبیلہ سارے بہنا بائی، اجے لتا نہیں چاہو، اجے لتا نہیں چاہو میرے سونے ویرا، کوئی نہیں ہو دی شاندار، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شاندار، نعت نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں، نعت نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں، سونی اللہ دا کروڑا واری رج کے شکر مناواں، بنے کاری دی گل ہوئے رب دا فضل، کوئی نہیں ہو دی شاندار۔ اس آمینہ دے لال دا جو نام پاک آئے تھے، گج کے درود پڑھنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا مکیوں نکلے نے، مدینہ پاک دے اندر آئے، پورے مدینے دے لوگ آمینہ دے لال نو تحفے دے رہے نے، آقا پاک کو لو دعاواں کروا رہے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دے کول جڑا بھی تحفہ لے کے آؤں ہے، آقا دعا فرما رہے نے۔ اس مدینے دے اندر ایک بی بی ہے، ایدہ نام ام سلیم ہے، چار چوفیرے نظرہ ماریاں، غربت نے کیرے پائے نے، دل تے بڑا کر دے، آمینہ دلال نو تحفہ دے کے آواں، ممی کملی والی سرکار دی خدمت دے اندر تحفہ لے کے جاواں، اللہ اللہ، لیکن غربت نے ماتے نہیں ماری ہے، کوئی چیز نظر ہی کوئی نہیں آؤندی، اللہ اللہ، تے پوری حویلی دے اندر پرولا پرالی لائی، اور نظرہ دوڑائیاں نا، پوری حویلی دے اندر ایک کی جناب قیمتی چیز نظر آئی، وہ حضرت جناب ام سلیم رضی اللہ تعالی عنہ، اینا دا لخت جگر اینا دا لال سونا بال جدا نام انس رضی اللہ تعالی عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام نو تحفہ دین واسطے اپنے پتر تے نظرہ پہیانا، اور اے او پتر ہے جڑا 8-10 سال دا ہے، اور اے دے جناب پاؤن واسطے کپڑا بھی کوئی نہیں، اینے جناب گل کپڑا بھی کوئی نہیں پایا، این جی حویلی دے اندر دوڑیا پھر دے، گلوں بھی ننگا ہے، پیروں بھی ننگا ہے، میں قربان جاواں، سیدہ ام سلیم اپنے پتر نو پکڑیا، یہ نہ لیا کے منہ تو دیاں نے، اپنے سر تو چادر اتاری ہے نا، یہ دے 2 ٹکڑے کر لیندیاں نے، ایک ٹکڑا اپنے سر تے رکھ لیندیاں نے، ایک پیس جیڑا ہے نا، یہ جناب انس دے لک نہ بند دیاں نے، تے لے کے تر پئیاں نے، انگلی نہ لالے آئے، آمینہ دلال وال تری جا رہی ہے،
چل دیاں مدینے دے اس علاقے دے اندر پہنچیاں جتے آمینہ دے لال تشریف فرمانے اللہ دے نبی نا ملاقاتاں کی دیاں کہن لگی سونے نبیہ پورے مدینے دے لوگ تو انو تحفے دے رہنے اللہ دے نبی جی میرے کل تے تحفہ دینو چیز ہی کوئی نہیں نبیہ سونے میرے کل تے قیمتی سامان ہی کوئی نہیں پر میرے کل زندگی دا سرمایہ تے سب تو قیمتی چیز ہے میرا پتر ہے یہ دا نام انس ہے اللہ دے نبی جی تو آڈے کو لے کے آئی آمینہ دے لال پاک علیہ السلام نو دے دے دیا نے آپ فرما دے نہیں سلیم میں اس بچے دا کی کرانگا فرمایا سونے تسی کچھ نہیں کرنا جدوں تک انس زندہ رہے گا تو آڈیاں خدمتاں کردہ رہے گا اللہ اللہ آؤ لوگو نبی پاک علیہ السلام نہ محبت ہوئے تے انج دی آمینہ دے لال نل پیار ہوئے تے انج دا اپنا جناب آمینہ دے لال نل جناب محبت تے پیار دا لیولے ہونا چاہیے دے اپنے بچے انو نبی دی خدمت واسطے وقف کر رہی آنے آج آمینہ دے لال تے موجود نہیں نبی علیہ السلام دی حدیث دی خدمت واسطے اپنے بچیاں نو وقف کریا کر اپنے بچیاں نو توریا کر دین دے رستے دے اوپر اپنے بچیاں نو دین واسطے جناب مدارس دی زینت بنایا کر اللہ اللہ حضرت جناب آمینہ دے لال دے سامنے پیش کر دیتے تے نال عرض کر دیا نے اللہ دے نبی جی بہتے مطالبے کوئی نہیں انس واسطے رب کو لو برکت دی دعا فرما دیو آج دا میرا موضوع نوٹ کر لو نبی دی دعا اللہ اللہ تے جنوں مل گئی ہے نا اللہ ذوالجلال نے دنیا تے آخرت دے اندر عزتاں عطا کر دیتی آنے اللہ دے نبی جی انس لئی دعا کر دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ چک لے انہیں آمینہ دے لال پاک علیہ السلام ہاتھ چکے نے تے دعا کری جا رہے ہیں آمینہ دے لال کہہ رہے ہیں عرشاں والے ربا انس دی زندگی اندر برکت پا دے عرشاں والے ربا انس دے مال اندر برکتاں پا دے عرشاں والے انس دی اولاد اندر برکتاں پا دے آج 8-10 سال دا انس ہے اور نبی دی دعا لگ جاندی ہے میں قربان جاواں اللہ نے مال دیاں برکتاں انج دیاں عطا کی دیاں لوگاں دے باغات دی اندر جاب سالے چھ ایک وری پھل ہندہ ہے انس دے باغے چھ 2 دفعہ ہندہ ہے انس دے باغ اندر 2 مرتبہ پھل سال دے اندر ہندہ ہے آمینہ دے لال دی دعا لگی ہے نا اللہ اللہ دے لو ہے جناب انس دے باغ دی مٹی وچوں کدی کدی کستوری دی خوشبو آن لگ پہندی ہے اللہ عمر دی برکت دیاں دعاواں کی تیاں حضرت جناب انس دی عمر اللہ ذوالجلال نے 100 سال تو زیادہ کر دیتی ہے اور جناب انس دی زندگی اندر اینا دی اولاد اینا دے بیٹے تے پوتے اللہ نے 100 تو زیادہ کر دیتے ہیں اللہ اللہ رب رونقاں کیوں نہ لاندا میرے نبی دی دعا لگی ہے اللہ فرمان دینے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اللہ اللہ یہ تے ایویں نا میں حضرت جناب عبداللہ ابن عباس دیاں گلاں کراں کون عبداللہ ابن عباس میرے پاک پیغمبر دے چچا عباس دا بیٹا ہے اور آمینہ دے لال دی زوجہ سیدہ میمونہ دا پانجا ہے آمینہ دے لال پاک علیہ السلام دے گھر آوندا ہے آکے کہن لگا نی خالہ میری ہے میری خالہ جان سیدہ میمونہ نو کہہ رہے ہیں 5-6 سال دی عمر ہے خالہ جی میں تو آڈے کر رات رہنا چاہنا وہ کاکے چپ کر دے اور مار بیٹھے تو آج جو کسی دی آواز نہ آوے ہو
اللہ اللہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ کہن لگیاں پتر خیر ہی ہے نا؟ آئے خالہ جی میں آمینہ دے لال دا رات دا قیام ویکھنا چاہنا 6-7 سال دا بچہ کی ہوندا ہے اللہ ذوالجلال دی قسم میرے تے تیرے نکے نکے نیانے شراب دا تو ٹائم کوئی نہیں ٹک ٹاک تو ٹائم کوئی نہیں گانیاں تو ٹائم کوئی نہیں موبائلاں تے کمپیوٹر دیاں گیماں تو ٹائم کوئی نہیں پر نبی علیہ السلام دے چچے دا بیٹا ہے کہنے لگا میرا دل کردا ہے میں رات دا قیام آمینہ دے لال دا دیکھا اللہ اللہ رات پہ جاندی ہے ادھی رات دا ٹائم ہے میرے پاک پیغمبر علیہ السلام بیدار ہوئے نا آمینہ دے لال علیہ السلام انج پانی وال گئے نے وضو کرن واسطے آمینہ دے لال پاک علیہ السلام دے پہنچن تو پہلے پانی جناب وضو دا تیار رکھیا پہ ہے آمینہ دے لال نے وضو کی دے آقا پاک علیہ السلام مسلح وال گئے نے مسلح جاندیاں نو وشیا پہ آئے آمینہ دے لال نے آوازہ ماریاں نی میری میمونہ آج مسلح کنے وشایا نی میمونہ آج پانی کنے رکھے ہے اللہ دے نبی جی اے تو آدھے چچا دا بیٹا عباس ہے پانی بھی انہیں رکھے ہے تے مسلح بھی انہیں وشایا ہے آمینہ دے لال پاک علیہ السلام سینے نل کٹ کے لالیں دینے تے دعا کر دینے عرشہ والے عربا میرے ویر عبداللہ نو قرآن دا علم عطا کر دیتے اللہ انہوں دین دی فقہ عطا فرما اللہ اللہ آمینہ دے لال دیاں دعاواں لگیاں میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں دیتیاں جداں دے پیر دیاں دعاواں لگیاں چشم فلک نے نظارہ ویکھیا جناب عبداللہ تو بڑھ کے آج تک کوئی مفسر قرآن پیدا ہی نہیں ہویا اللہ اللہ بڑے بڑے مفسر قرآن دنیا تے آئے نے پر اگر سارے دی سرداری میرے اللہ نے عطا کی دی ہے تے حضرت جناب عبداللہ ابن عباس نو عطا کی دی ہے اللہ اللہ اور پھر جناب عبداللہ ابن عباس دنیا تو گئے نے نا میں قربان جاواں ایڈ کر کے کفن لپیٹے آ جاندہ ہے قبر دے کنارے لے آ کے انہاں نو رکھے آ جاندہ ہے قبر دا کفن لپیٹے ہویا ہے تے ایک سفید جا رنگ دا پرندہ ہوندہ ہے اڑ دیاں آؤندیاں جناب عبداللہ دے کفن دے اندر چلا جاندہ ہے سارے لب دینے وہ پرندہ اندر چلا گیا یہ پرندہ کدھروں آیا کدھر گیا لب کے تھک گئے نے کفن چو چیز نظر کوئی نہیں آندی حتیٰ کہ صحابہ موجود نے انہاں فیصلہ کی دے جڑا نبی دی دعا دی برکت نال اللہ نے انمول علم جناب عبداللہ ابن عباس نو عطا کیتا سی آج عبداللہ دنیا تو جا رہے نے تے او علم اس پرندے دی شکل اندر نال جا رہے آئے اللہ اللہ تے جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ انہاں دی قبر تیار ہے قبر دے اندر پا دیتا جاندہ ہے اور جناب اتے مٹی پا رہے ہیں مٹی پاندے ہاں اچانک قبر دے کونے جو آواز آن لگ پیندی ہے یا ایتھا النفس المطمئن ارجعی الی ربی کی راضیتم مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی آمینہ دے لال پاک علیہ السلام دا پروانہ قبر دے اندر گیا ہے نا ایک کونے جو آوازاں آ رہی نے یا ایتھا النفس المطمئن ارجعی الی ربک راضیۃ مرضیہ اے نفس مطمئن چل اپنے رب وال رب تیرے تو راضی ہے تو اپنے رب تو راضی ہے اور پھر اگلا جملہ کی ہے اے فادخلی فی عبادی وادخلی جنتی رب کہہ رہے ہیں میرے بندیاں وچ چلا جا
جنت دا داخلہ حاصل کر لا کیوں اعزازات ملے آمینہ دے لال دی دعا لگی ہے اور نبی دی دعا بارے قرآن اعلان کردہ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ سونیا انہاں لی دعا کریا کرو انہاں واسطے دعاواں کریا کرو کیونکہ تہاڈی دعا انہاں واسطے سکون بن جائے گی اللہ اللہ آمینہ دلال دی دعا صحابہ لی سکون بنی ہے امتیاں لی سکون بنی ہے اللہ اللہ میں قربان جاواں تے ساڈا بھی دل کردا ہے نا ساڈا بھی او بولو کتے اج آمینہ دلال مدینے موجود تشریف فرما ہوندے اسی اپنے مکان ویچ دیں دے اپنی کلیاں ویچ دیں دے اپنی دکاناں ویچ دیں دے اسی دنیا دی ہر آسائش ویچ دیں دے تے جا کے نبی دے قدمہ چ ڈیرے لا لیں دے نبی کو لو دعا لے لیں دے کیوں بھی دل کردہ ہے نا نہیں بول دے دل کردہ ہے نا اج نبی موجود نہیں کاش وہ دور ہوندا آمینہ دے لال دنیا تے تشریف رکھ دے اسی نبی دے قدمہ زندگی گزار دیں دے نبی کو لو دعاواں لیں دے لیکن امتیو پریشان نہیں ہونا ایک کیویں ہو سکتا ہے ایک کیویں ممکن ہے کہ نبی نے صحابہ لی دعاواں کیتیاں ہوندے تو آنو بھول گئے ہونا ہو سکتا ہے یہ نہیں ہو سکتا کیونکہ نبی رحمت للصحابہ نہیں بلکہ نبی رحمت للعالمین نے کلہ صحابہ لی رحمت دا پیغام نہیں بلکہ نبی جہانہ دی رحمت نے کہو سبحان اللہ نبی جہانہ دی رحمت نے آؤ میں چند ایک ایسے عمل دساں چھوٹے چھوٹے پیکج دیاں اگر وہ کام کر لو اللہ ذوالجلال دی قسم نبی دی رحمت دی دعا لگے گی اور بولو نبی دی رحمت دی دعا لگے گی تے جنہوں رحمت دی دعا مل گئی نا مصطفیٰ والوں یاد رکھیو انہوں اللہ دی رحمت ملے گی تے جنہوں اللہ دی رحمت مل گئی دنیا دی کوئی بھی لوڑ دھوڑ اللہ رحم دیندہ نہیں رحم دیندہ وہ دی وجہ رحمت ہی ایسی چیز ہے بیمار نو رحمت مل جائے تے اللہ شفا عطا کر دیندہ ہے مقروض نو رحمت مل جائے تے اللہ قرضے اتارن دا انتظام کر دیندہ ہے اگر بے روزگار نو رحمت مل جائے اللہ نیک روزگار عطا کر دیندہ ہے اگر جناب رحمت بیمار نو ملے شفا بے اولاد نو ملے صاحب اولاد وہ کرایہ دے مکان والے نو ملے اپنا مکان وہ دنیا دے اتے اللہ دی رحمت مل جائے اللہ ذوالجلال دنیا دی ہر لوڑ توڑ پوری کر دے اگر اللہ دی رحمت مل جائے نبی دی دعا مل جائے اللہ قبر دی اندر آسانی پیدا کر دیندہ ہے نبی دی دعا ملے اللہ دی رحمت ملے کعبے دے رب دی قسمیں اللہ قیامت و نبی دے حوضے کوثر تو پانی دے گا اللہ دی رحمت مل جائے نصیبائیں تو ہو جائے اللہ نبی دی شفاعت دا مستحق بنائے گا نبی دی دعا ملے اللہ دی رحمت ملے اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرمائے گا میں دسا چاند ایک نکے نکے عمل اگر کر لو تے اللہ دے نبی دی دعائے رحمت ملے گی جدو دعائے رحمت مل گئی اللہ ذوالجلال رحمتاں دے جناب خزانے لٹائے گا اللہ دنیا تے آخرت بہار تے گلزار کرے گا آؤ آمینہ دے لال دیاں دعاواں نوٹ کر لو میرے پاک پیغمبر نے دعاواں کی دیاں آقا پاک تشریف فرمانے بیٹھے آتے چک لینے آمینہ دے لال فرمان دینے رحیم اللہ امران اللہ اس بندے تے رحمتاں دا نزول فرمائی اللہ اس بندے نو رحمتاں دا مالا مال کر دئی اللہ اس بندے دی دنیا دے دکھ دور کر دئی اللہ اس بندے نو دنیا تے آخرت دیاں برکتاں بہاراں نصیب فرمائی رحیم اللہ امران اللہ اس بندے واسطے رحمتاں دے گیٹ کھول دے اللہ دے نبی جی کیڑا خوش نصیب ہے جدے واسطے دعاواں کر رہے ہو آمینہ دلال فرمان دینے من صلی قبل العصر اربعن
جیڑا خوش نصیب اثر تو پہلے 4 رکعتاں پڑھ لیندا ہے، اثر دی نماز تو پہلے وقت تو پہلے وضو کریا کر، اذان ہو جائے 4 نفل پڑھیا کر، 2 کر کے یا کٹھے 4 پڑھ لے، اللہ ذوالجلال دی نبی دی دعائے رحمت ملے گی، اور جو دعائے رحمت مل گئی نا اللہ دنیا دی ہر پریشانی دور کر دے گا۔ ہاں میں تینوں دسنا چاہنا، میں انج کر کے سمجھانا چاہنا وا، اگر بے اولاد ہے نا اثر تو پہلے 4 نفل شروع کر دے، اگر مقروض ہے نا اثر تو پہلے 4 رکعتاں شروع کر دے، اگر بیماری دی سمجھ نہیں آ رہی اثر تو پہلے 4 رکعتاں شروع کر دے، اگر پریشانیاں نہیں مکدیاں اثر تو پہلے 4 رکعتاں شروع کر دے، اگر تیرے بچیاں دے رشتیاں دی پریشانی ہے اثر تو پہلے 4 رکعتاں شروع کر دے، دنیا دا کوئی بھی دکھ گھیرا پا کے کھلوتا ہے اثر تو پہلے 4 رکعتاں پڑھنیاں تیرا کم ہے، نبی دی دعا ملے گی، اللہ دی رحمت دا نزول ہوئے گا، اللہ لوڑا تھوڑا پوریاں کر دیں گے۔ کیوں نہ رب پوریاں کرے؟ فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ میں ایک اور چھوٹا جا عمل دسا، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رحم اللہ، اللہ وہ دیتے بھی رحمتاں کری، اللہ انہوں بھی رحمتاں المالا مال کر دیں۔ اللہ دے نبی جی کے دے واسطے دعاواں کر رہے ہو؟ فرمایا من قالا خیرن فغنیما، جدوں بول دے چنگا بول دے، جدوں بول دے خیر خائی دا جملہ کہیں دے، جدوں بول دے رب دیاں گلاں کر دے، جدوں بول دے نبی دی تعلیم دے متاقب گفتگو کردا ہے، اللہ یا پھر چپ رہندا ہے، پیڑا نہیں بولدا، غلط گفتگو نہیں کردا۔ ہاں میرے نوجوانوں، میری ماں بہن بیٹی میری عزیزہ اور میرے بزرگوں غور فرمانا، تیری میری زبان تو کدی گالیاں نے، تیری میری زبان تو کدی چگلیاں نے، کدی غیبتاں نے، ہمیں غیبتاں نہ کریا کر، گالیاں نہ کڈیا کر، اپنی زبان تو چگلیاں نہ کریا کر، اپنی زبان تو کسے تے الزام نہ لایا کر، اس زبان دا بے دریگ استعمال نہ کریا کر، اس زبان تے کنٹرول کر لے۔ آمینہ دلال دے ایک اور حدیث ہے نا، جگان دے پیر کو پوچھیا گیا اللہ دے نبی جی نجات کیڑی چیز دے اندر ہے؟ آقا نے فرمایا امسک علیک لسانک، اپنی زبان نو کنٹرول اندر رکھیا کرو۔ کئیاں دیا زباناں نو بواسیر ہوئی ہوندی، کدی او دے خلاف، کدی او دے خلاف، کدی کسے دی غیبت، کدی کسے دی چگلی دے، طریقہ بڑا ہی ڈیسنٹ جیا، میں گل کرنا تو نہیں چاہتا، گل کریا پھر نکل جاندی ہے، بن چگلی جاندی ہے، پہلو تمید ویکھ بندن دا ہے، کیوں چوری صاحب؟ گل کریا پھر چگلی بن جاندی ہے، غیبت بن جاندی ہے، پر کی کرا فلانے دی کڑی انج دی ہے، فلانے دا منڈا انج دا ہے۔ اللہ پاک دی قسمیں رب دے گھر وچ بیٹھے ہو، اپنی ایمانداری نہ دسو جڑیاں لوگ کسے بارے گلاں کردے نے، اج تک کسے اکھی ویکھیا کسے نو؟ ایویں جو منہ چایا کہی گئے، فلانے دی کڑی انج دی، فلانا انج دا، فلانے دا منڈا انج دا، فلانے دا گھر انج دا، اور نہیں، آمینہ دلال نے فرمایا بعض دفعہ بندہ زبان تو ایڈا جملہ بول ہے، ایڈا زریلہ ہوندہ ہے، بندہ نیکیاں کر کے نا جنت دے دروازے تے کھلوتا ہوندہ ہے، تے زبان دا ایک جملہ اللہ نو ایڈا ناگوار گزرد ہے، اللہ جنت دے بوئے تو چک کے مدیاں کر کے جہنم دا بالن بنا دے۔ اور جملے کیڑے نے؟ اے بکواسات نے، اے غیبتاں نے، اے چگلیاں نے۔ اور میری مکی مدنی سرکار نے فرمایا کسے دی عزت اچھالنا، کسے دے بارے الزام لگانا اتنا بڑا جرم ہے۔ اگر تو اپنی اکھیں بھی ویکھیا ہے نا، تیرے کل 4 چشمدید گواہ نہیں تے آکے کمیں فلانا انج دا ہے، فرمایا اسلامی حکومت دی ذمہ داری ہے دی کمر تے 80 کوڑے مارے جان۔ جڑیاں ساڑیاں کرتوتاں نے نا، وہ اس معاشرے اندر اللہ پاک دی قسم ہے کہ اسلامی حکومت ہوندی تے کسے دے بھی لک تے چمڑی نہیں سی ہونی۔
زبانہ کنٹرول دے اندر کرو. زبانہ تو چنگا بولیا کر. زبان رب نے ذکر واسطے دیتی ہے. زبان رب نے شکر واسطے دیتی ہے. زبان رب نے خیر خائی دے بول واسطے دیتی ہے. زبان تلاوت قرآن واسطے دیتی ہے. زبان اللہ دی یاد واسطے, دل اللہ دی یاد واسطے. ساڈیاں زباناں غیبت تے چگلی تے جھوٹ جیسیاں گلاستاں نال بھریاں نے, دل حسد تے بغض تے کینے نال بھرے نے. آؤ میں دعا کراں آمین آکھیا جے. اللہ ساڈیاں زباناں نو غیبتاں چگلیاں جھوٹاں تو محفوظ فرما. اللہ ساڑھے دل حسد تے بغض تے کینے جیسیاں غلاستہ اور لعنتہ تو پاک فرما دے. اللہ اللہ آمینہ دے لال نے فرمایا اللہ میں او دے واسطے رحمت دی دعا کرنا اڑا جدوں بول دائے موتی رول دائے, چنگا جملہ بول دائے, پیار دا جملہ بول دائے, اچھا جملہ بول دائے, خیر خائی دا جملہ بول دائے, یا پھر چوپ رہن دائے پیڑی گل نہیں کردا. یہ دی زبان تو 2 نمبر گل دی توقع نہیں, کیونکہ اللہ ذوالجلال نے فرمایا ہے نا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. اللہ اللہ اس زبان دا بے دریگ استعمال نہ کریا کر. اس زبان دا نجائز استعمال نہ کریا کر. اس زبان دا بے جناب فضول استعمال نہ کریا کر. اللہ اللہ اگر چنگے بول بولیا کریں گا نبی دی دعا لگے گی تے نبی دی دعائے رحمت مل گئی نا. فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سمیع علیم. اللہ زندگیاں سکون نل پر دے گا. اللہ اللہ ایک چھوٹا جی عمل اور دسا. آمینہ دلال لے ہاتھ چکے نے, آمینہ دلال دعاواں فرما رہے نے. اللہ اس جوڑی تے رحمت کری, اللہ اس میاں بیوی تے رحمت کری. عرشہ والے رب جی انہاں نو رحمت دی لپیٹ اندر لے لئی. اللہ دے نبی جی کیڑے خوش نصیب نے. فرمایا اے او نے اگر بندے دی رات آنکھ کھلی ہے, انہیں وضو کیتا مسلح تے آ گیا ہے, ویندہ دی بیوی ستی ہوئی ہے, قریب جاندہ کرما والی ہے, اٹھنا ذرا سون دے ویلے مک گئے نے, رب کے رون دے ویلے آ گئے نے. اگر بیوی ہے نا رات ادھی رات ویلے اٹھ دیئے, اٹھ کے اپنے خاون نو جگان دیئے, سبتاج اٹھو تے صحیح نا, دن بھی گزر گئے رب دی یاد تو غافل, رات پہ گئی ہے, سونے نا آؤ اٹھو نا, رب دے سامنے رو لئیے, اللہ دے سامنے سجدے کر لئیے. انج کر کے سجدے پہ گئے نے, اللہ دے کلو دعاواں کر رہے نے, اور ہاتھ بن کے رب العالمین دا جناب سورۃ الفاتحہ تے قرآن دیاں تلاوتاں کر دینے. سجدے دے اندر گئے نا, الہی پریشانیاں دور کر دے, غماں دے پہاڑ نو کافور کر دے, میرے کول عیباں دے انبار اللہ, تیری صفت ستار غفار اللہ, میرے کول بدیاں دے لکھاں خزانے, تیرے کول بخشش دے لکھاں بہانے, تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو دوے, میرے جے آسی کیوں بے آس ہوئے, گناہگار عاجز میں بے کس بیچارہ, مگر تیری رحمت دا مولا سہارا. میں ہر ویل تیرے دوارے تو منگا, تو دیندہ نہ تھکے میں منگدہ نہ سنگا. میری ہر ویلے اے ہو التجائے, میں بندہ ہوں تیرا تو میرا الہ ہے. قبر دے عذابوں بھی کر دیں آسانی, تیری مہربانی تیری مہربانی.
محشر دی سختی بھی نیڑے نہ آوے جام ساکی کوثر پر پلاوے ہر ویلے اللہ کراں میں دعاواں قیامت نو ہسدا میں جنت نو جاواں اور رات نو اٹھیا کر اللہ ذوالجلال دی قسمیں رب العالمین دے سامنے رونا یہ دے نال دیا لذتہ یہ دے نال دی مٹھاس یہ دے نال دا سکون کائنات دے اندر کتے نہیں لبدا وہ دی رات ویلے کلا بندہ کلے رب دے نال ہم کلام ہوندہ ہے وہ لذتی رات قیام اندر واہ لذتی رات قیام اندر واہ گھٹنے پاک کلام اندر تے نشے واہ جے ایس جام اندر ساکی دے ایک پیار سب جانے نو ربا دے دیدار دیوانے نو آجی پا خیر ملنگ مستانے نو اللہ اللہ سیر ڈگ دا جدوں زمین اتے پیندی کسر جا عرش بری اتے تے لکھ لیندے نی فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو ربا دے دیدار دیوانے نو آجی پا خیر ملنگ مستانے نو وہ چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ سجدے تے اسواری کر ویچ سجدے اینی زاری کر او دا رو رو عرش ہلا دے تو انج اٹھیا کر نبی دی دعا ملے گی اللہ دنیا دی ہر لوڑ توڑ پوری کرے گا زندگی پر سکون کر دے گا کیوں وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ تے گل مکا دیا آخری حدیث سنو میرے شیخ میرے بلبل قرآن قاری احمد حسن ساجد حافظہ اللہ تشریف لے آ چکے نے آؤ آخری گل سنو میرا ٹائم ہو گیا ہے میرے پاک پیغمبر نے آتے چکے نے فرمایا رحم اللہ عبدن سمع مقالتی فحفظها ووعاها ثم اداها كما سمعها آمینہ دلال نے فرمایا اللہ او دیتے بھی رحمت کر ماشاءاللہ اہلن سہلن مرحبا اللہ آنا مبارک فرمائے اللہ او دیتے بھی رحمت کر سونیا کے دیتے اللہ وہ دیتے بھی رحمت کر سونیا کہ دیتے کران دس فرمایا سامی مقالاتی جیڑا میریاں گلنا سندا ہے جیڑا مکی مدنی سرکار دیاں گلنا سندا ہے فحافظها ووعاها پھر انہاں گلاں نو چنگی طرح یاد کر لیندا ہے یاد کرن دے بعد ثم اداها کما سمعها جویں جویں نبی دی گل نبی دا فرمان سنیا ہوندا ہے نا اوویں اوویں اپنے بچیاں نو اپنی بیوی نو اپنی فیملی نو رشتہ داراں نو اپنے یاراں سجناں نو جا کے سناندا ہے فرمایا اللہ او دے تے بھی رحمت کر حدیثاں سنیاں نے نا نبی پاک دے فرمان سنے نے یاد کرو اے سبق اگے پہنچاؤ نبی دی دعا ملے گی کیوں وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم جنہوں نبی دی دعا مل گئی اللہ زندگی اندر سکون عطا فرمائے گا اللہ دنیا دے اندر آخرت دے اندر رحمتہ دا نزول عطا فرمائے گا اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے